مودی حکومت جمہوری اقتدار دے حوالے نال بدترین اے، سیوک مانیٹر دی چشم کشا رپورٹ۔ سیوک مانیٹر دی رپورٹ دے مطابق شہری آزادیاں اتے ریاست جبر تے منظم کریک ڈاؤن بھارتی حکومت پالیسی دا حصہ اے۔ سیوک مانیٹر دی نویں واچ لسٹ وچ بھارت نوں انسانی حقوق دی سنگین خلاف ورزی آلے ممالک وچ شامل کر لیا گیا۔ بھارت دا شمار برکینا فاسو، جارجیا تے ایکواڈور دے نال انسانی حقوق دی تنزلی آلے ممالک وچ کیتا گیا۔ سیوک مانیٹر دے مطابق مودی حکومت دا تیجا دور انسانی حقوق دے معاملے وچ بدترین اے۔ مارچ 2026 وچ دہلی پولیس نے 11 کارکناں نوں مبینہ طور اتے وارنٹ دے بغیر اٹھا کے قانون دی دھجیاں اڑا دتیاں۔ بھارتی ایجنسیاں نے سیاسی کارکناں، وکلا تے اساتذہ نوں مبینہ ماؤ نواز روابط دے ناں اتے بدنام زمانہ یو اے ای وچ جکڑیا۔ عمر خالد تے شرجیل امام دہلی فسادات دی مبینہ سازش دے الزام وچ 2020 توں بغیر انصاف دے قید نیں۔ نوئیڈا وچ کم اجر تے بدترین حالت کار دے خلاف احتجاج کرن آلے مزدوراں اتے بدترین تشدد کیتا گیا۔ 20 جولائی نوں کاکروچ جنتا پارٹی دے مظاہرین نوں آنسو گیس تے وحشیانہ تشدد دا نشانہ بنایا گیا۔